دا باپ کوئی نہیں، اج ماں بھی چلی ہے، نی مکہ بھی دور ہے مدینہ بھی دور ہے، نبی پاک دی ماں دا پہاڑاں انتقال ہویا، میں عمل فرما دیاں نے تھوڑی دیر کملی والے ماں گودی چلٹا کے روندے رہے، جدو دفن کرن دا ویلا آیا فرما دیا میں دیکھیا 6 سال دا محمد دا بچپنے میرے نبی چھوٹے چھوٹے پتھر اٹھا کے ماں دی قبر پہ بنا دینے، جدو میرے آقا نے ماں دی قبر بنا لئی، اولاداں والے میں امن فرما دیا نے سونے نو میں اٹھنی تے لانگے بیٹھی ہوں، اس ویلے میرا کلیجہ پھٹ گیا، جدو کملی والا اٹھنی تے بیک مڑ مڑ ماں دی قبر والوے خدائے، کملی والا ماں دی قبر والوے خدائے، میں امن 6 سال دی عمر جو میرے آقا نو مکے لے آیا، مکے جو کہرام مچ گیا۔ اور میں یہ سبق دینا چاہنا ملت دے نوجوانوں نو کہ یاد رکھیے گا کہ اگلیاں تے پچھلیاں نو جنہاں نو بھی مقام ملے آئی انہاں نو ماں دی دعا نال ملے آئی، گھر جاندے محفل تو بات سوچ دے جایا جے کہ جے اگلے پچھلے نو مقام ماں دی دعا نال ملے تو منو مقام کیویں ماں دی دعا دے بغیر مل سکدا ہے۔ تو اللہ کرے کہ آج دی اس محفل دا صدقہ اللہ انہاں دی والدہ دے درجات دی بلندی فرمائے، اور جنہاں دے ماں پہ زندہ نے اللہ خدمت ادب دی توفیق عطا فرمائے، جنہاں دے ٹول گرا انہاں دیاں قبراں منور فرمائے۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی، اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، فرمایا او لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی، جڑا رسول بھی ہے، نبی بھی ہے، امی بھی ہے۔ اس آیت مبارکہ دا آغاز اللہ نے لفظ یتبعون نال فرمایا، اتباع کیے۔ اہل علم نے، اہل لغت نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے، پیچھے آون والا اوتھے اوتھے قدم رکھے، انہوں اتباع کہندے نے۔ اللہ فرماندا الذین یتبعون الرسول، او لوگ جنہاں میرے محبوب دی پیروی کی تھی، جنہاں میرے یار دی اتباع کی تھی، جنہاں میرے یار دا رنگ چڑھا لیا۔ فرمایا الرسول النبی الامی، رسول او جڑا رسول بھی ہے تے نبی بھی ہے تے امی بھی ہے۔ آج جڑا لفظ امی ہے آج میری تقریر دا عنوان ہے۔ بعد لوگاں نے لفظ امی دا ترجمہ کیتا معاذ اللہ العیاذ باللہ ان پڑھ، او جڑے آپ ان پڑھ سن انہوں نے لفظ امی دا ترجمہ کیتا ان پڑھ، مگر اہل عشق نے ترجمہ کیتا بے پڑھے۔ کیوں کہ نبی پڑھن واسطے نہیں آدھے، نبی پڑھاون واسطے آدھے نہیں۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، نبی کتاب تے حکمت عطا کرن واسطے تشریف لگے آندے نے۔ پھر نبی نو کون پڑھان دے؟ اللہ نے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان، فرمایا او رحمان جنہیں اپنے محبوب نو قرآن پڑھایا۔ یا اللہ کدو پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان، فرمایا انسان بعد چ بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا سی۔ تو یاد رکھیے گا کہ لفظ امی دا معنی ہے جڑا آپ تے کسے استاد دے سامنے زانوے تلمس طے کر کے علی بات آسان نہ پڑھیا ہوئے مگر کائنات نو پڑھاوے، او لفظ امی ہے۔ اللہ نے فرمایا النبی الامی، او نبی ہے جڑا امی نبی ہے۔ گرامی قدر حضرات، کائنات دی تاریخ گواہے میرے نبی نے کسے انسان دے سامنے بیٹھ کے کسے کو تعلیم حاصل نہیں کی تھی جنہوں رب نے پڑھایا ہوئے، پڑھائی قرآن ورگی کتاب ہوئے، پڑھان والا رب ہوئے، پڑھن والا مصطفیٰ ہوئے، وہ کیڑا علم ہوئے گا جڑا رب نے محمد نو نہیں پڑھایا ہوئے گا۔ فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ، اے میرے حبیب جو تو نہیں سہ جاندہ اساں تینوں بھی عطا کر دیتا ہے۔ ساری دنیا دا علم کٹھا کیتا تے اللہ نے فرمایا وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا، اللہ نے فرمایا قلیل آئے، ساری دنیا دا علم کٹھا کر کے تے رب کہندہ قلیل آ، یہ تھوڑا ہے، قلیل آ۔ یار دیواری آئی تے فرمایا وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، ساری دنیا دا علم قلیل ہے، محمد علم عظیم ہے، تے جنہوں رب عظیم آکھے انہوں کون پہنچ سکدے؟ علم خدا نے اینا دیتا جڑا عقلاں وچ نہ آوے،
عقل خدا نے اینی دیتی علمہ ویچنا آوے تو گرام قدر حضرات یہ لفظ امی تے گفتگو کریے وقت درکارے آئیے میں اس لفظ امی دا او ترجمہ کرام جڑا حضرت مفتی احمد یار خنائمی حکیم الامت رحمت اللہ علیہ نے گجراتی رحمت اللہ علیہ نے بڑا میٹھا جا ترجمہ فرمایا ہن ایک والی سبحان اللہ فرماؤ کہ آواز مدینے تک جاوے اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل پروردگار نے فرمایا یہ نبی ہے جڑا رسول بھی ہے نبی الامی ہے اللہ نے فرمایا النبی الامی فرمایا او نبی ہے جڑا امی نبی ہے حضرت مفتی احمد یار خنائمی گجراتی فرما دینے امی چو نکلیا امدہ منی مائے جی میں مکہ المکرمان ام القرآ کیا جاندہ ہے جی میں سورہ فاتحہ ام الکتاب کیا جاندہ ہے فرمایا النبی الامی امدہ منی مائے اللہ نے فرمایا النبی الامی فرمایا یہ او نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے نے سارے نبی ماں والے نے ایک او بھی نبی ہے جدا باپ کوئی نہیں اس عیسیٰ دی بھی ماں ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے پر جب محمدی واری آئی اللہ فرمایا النبی الامی فرمایا یہ ماں والا نبی ہے یا اللہ انج تعارف کیوں کرا رہے آئے اللہ فرمایا میں کائنات نو دسنا چاہنا ہوں جی میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماما بچ آمینہ ورگی ماں کوئی کائنات دے اندر آمینہ ورگی ماں کوئی نہیں اور یار تیرے تے میرے نام نال ابو دا نام لکھیا جاتا ہے ہائے ہائے میرے نبی دا تعارف ایک النبی الامی ماں والا نبی وہ جناب نبی پاک دی امی دا ذکر سن کے کلیجے ٹھنڈ پئی اچھا بولے سبحان اللہ انہاں نے اپنی امی دے ختم تے کیوں اے میلادی محفل سجائی اے تسی پرچیاں لے کے بھیجو ماں دی شان سناؤ ماں دی شان سناؤ کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے تے میں تے اس ماں دی شان سناون لگا جدا نام لے لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے اچھا بولو سبحان اللہ فرمایا النبی الامی ماں والا نبی رضوی صاحبو ماں میں دے بارے جا پڑھیا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں ہن جیدہ کیتا میرے عقیدے دے نال رل دائے ہاتھ چوکے میرے نال ایک باری مل کے پڑھیا جے تیبہ جئی چھا کوئی نہیں بھئی تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں بھائی میری آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں اللہ نے قرآن جو سماؤ دیا شانہ بیان فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين اللہ فرمایا آدم تو لے کے آمینہ تائیں اے کملی والے میں جدے جدے چا تیرا نور بھیجا سارے سجدہ میری ذات نو کر دے رہے وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ میری ملت دے نوجوانوں لوگ کہندے نبی دے ماں پہ مشرکین سن معاذ اللہ اللہ یادو باللہ نقل کفر نہ باشد لوگ کہندے نے مشرکین سن قرآن کہندے ساجدین سن ہور اچھا بولو سبحان اللہ فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ آؤ اس ماں دی شان بیان کران جدہ نام ہی آمنہ ہے
आमिना दे 3 मायने ने। आमिना दा माना है अमन वाली, वहाज़ल बलदिल अमीन, वमन दखलहू कान आमिना। आमिना दा माना है अमन वाली, आमिना दा माना है अमानत वाली, ते आमिना दा माना है ईमान वाली। ते जिदा ना ही ईमान वाली होवे ओदे ईमान च शक जेड़ा करे ओदे ईमान दे पल्ले की रह जांदा है। मेरी मिल्लत दे नौजवानों, अल्लाह ने अपने महबूब दी मां दियां शाना ते बाप दियां शाना ववालिदिन व मा वलद कह के रब ने कुरान च मुहम्मद दे अबू जान दी कसम उठा के शाना बयान कीतियां। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम जदों मां दी गोदी विच आए ना, मैं बात इत्थों शुरू करन लगा। 4.5 साल ते मेरे नबी अम्मा हलीमा दे बेड़े गुजार के आए। 4.5 साल जब उम्र हुई ना, ते अम्मा हलीमा मेरे नबी नू मक्के छोड़न आई। मैं अल्हम्दुलिल्लाह जदों भी मदीने जावां ना, मक्का मुकरमा जावां, मैं एक बार अम्मा हलीमा दे घर दी जियारत करन जरूर जाना। जिस तरह रिजवी साहब फरमा रहे सन कि असी अल्हम्दुलिल्लाह इंग्लैंड भी, यूरोप भी, पूरी दुनिया च अल्हम्दुलिल्लाह हुन मदीना शरीफ भी असी इकट्ठे वक्त अल्हम्दुलिल्लाह सहरियां इफ्तारियां इकट्ठियां गुजार रहे हैं। मैं अम्मा हलीमा दे घर दी जियारत करन जाना, तो उत्थे जाके मैंने सारे बच्चे जेड़े मेरे नाल होवन, मैं कहना इत्थे लंबे लंबे सांस लिया करो, इन्हां हवावां च मेरे नबी दे साहां दी खुशबू है। उत्थे अज भी मेरे नबी दे साहां दी खुशबू है। अम्मा हलीमा जदों अपने बेड़े तो लैके नबी करीम नू मक्के वल टुरियां ना, ते अपने पिंड बनो साद दे कबीले च जदों बाहर आईयां, ते अचानक ख्याल आया, नहीं हलीमा इनू छड़ के आ जाना। अपने आप को फरमा लगी, इहदे बाज ते तेरी घड़ी नहीं गुजरती, रातां किवें गुजारेंगी। अम्मा हलीमा चुक के कमली वाले नू सीने ला लिया, ते नाले रोवे, नाले मत्था चुमे, रुखसार चुमे, लब चुमे, ते रोंदी रोंदी मक्के आ गई। जदों मक्के दीयां दीवारां नजर आईयां, ते अम्मा हलीमा दीयां चीखां निकल गईयां। अम्मा हलीमा रोंदी जदों हुजूर दे घर आई, ते सैयदा आमिना दी गोदी विच जदों कमली वाला रखिया ना, ते सैयदा आमिना फरमांदियां, ला हलीमा मेरा सुकून मेरी गोदी च दे दे। अम्मा हलीमा कमली वाला जदों हजरत आमिना दी गोद च रखिया ना, ते सैयदा आमिना फरमांदियां, हलीमा बड़े चावां नाल मेरा यतीम पाले आई, मांग की मांगनी है, मांग की मांगनी है। अम्मा हलीमा रो के कहन लगी, आमिना ना मैनू तोहफे चाहिए ने, ना मैनू बकरियां दे, ना मैनू दुनिया दा माल चाहिए। सैयदा आमिना फरमान लगिया, नी हलीमा मांग की मंगनी है। हलीमा दियां चीखां निकल गईयां, हाथ जोड़ के फरमा दिया, आमिना मैनू कुछ नहीं चाहिए। आमिना हलीमा मर जाएगी, जे कुछ देना ही मैनू अपना मुहम्मद दे, अपना मुहम्मद दे दे। ये बाज मेरा दिल नहीं लगना, मैनू अपना मुहम्मद ही दे दे। वाह नबी दी मां तेरी अजमत तू सदके जावा। सरकार दी अम्मी ने कमली वाला चुकया ते मुड़ हलीमा दी गोद च रख देता। आख्या जा हलीमा मुड़ ले जा। अम्मा हलीमा दोबारा ले गई, पाल दी रही, 4.5 साल पाल के दोबारा दे गई। मेरी मिल्लत दे नौजवानों, 6 साल दी उम्र हुई ना, ते एक दिन नबी करीम बाहरों घर आए, ते आके ते ए दाएं बाएं देखिया, सारे कमरे देखे, मां नजरी ना आवे, मां नजरी ना आवे। तुसा कदे देखिया बच्चा बाहरों घर आवे ना, ते वेड़े च कदम रखने पहली आवाज पता की देंदे, मामा। बाप भी घर होवे, दादा भी होवे, दादी भी होवे, फुफियां भी होवन, चाचे भी होवन, सारे वेड़े च मौजूद होवन, मां ना होवे। ते बच्चा सारे कमरे च जांदा, मेरी मां किथे रहे। बच्चा अद्धी रात वेले भी रोवे ना, सारा दिन मुंह चुमन वालियां फुफियां, सारा दिन मोढ़े ते खड़ावन वाले चाचे, सारा दिन चीज लेके देने वाला बाप ते दादा, सारा दिन लाड उठावन वाली दादी। पर जदों अद्धी रात वेले भी बच्चा रोवे ना, ते सारे पता की कहंदे ने, मां नूं कहंदे ने, इन्हूं चुप करा, इन्हूं चुप करा, क्योंकि सारे नूं पता हुंदा ने जूं ही मां दी गोदी च जाने ने चुप कर जाने। मां नूं बच्चे दे बाज कोई नहीं समझदा, ते बच्चे नूं मां दे बाज कोई नहीं समझदा। ए ईद गुजरी है ना, ईद दी नमाज पढ़ के तुसा सारे तरगा वाले सारे नवे कपड़े पा के ईद मनाई होवेगी, पर ईद वाले दिन कदे गौर कीता ही? और जिन्हां दी मावां टुर गई सन, वो ईद दी नमाज पढ़ के घर नहीं सन गए, वो कब्रिस्तान गए सन।
عید والے دن قبرستان کدے جا کے ویکھی کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا تو کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا. انہاں نوں عید بھی عید نہیں لگدی جدوں ماما ٹر جاون. جا ماں دی قدر کسے اس نوں پوچھ جنوں امی نوں ملن قبرستان جانا پیندا ہے, جنوں ابو نوں ملن قبرستان جانا پیندا ہے. انہاں نوں پوچھ ماں دی قدر کی ہے تے باپ دی شان کی ہے. میری ملت دے نوجوانوں, سرکار بچپن 6 سال دی عمر, اللہ اللہ وہ بچپنے کی پھبن, اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام. میرے نبی بیڑے جائے تے ماں نظری نہ آئی تے 1 2 3 4 سارے کمرے تے دیکھیا ماں نظری نہیں آ رہی. رو کے تے میرے آقا جا آسمان وال ویکھیا تے اکھاں وچ اتھرو, اکھاں وچ اتھرو تے آکھیا میری امی کتے وے. اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ روندی ہے. سرکار جلدی جلدی کمرے چ گئے تے ویکھیا ماں اندھیرے چ نہ کمرے دے وچ ایک نکر چ بیٹھ کے پئی روے. ڈاکٹر طاہا مصر دا ایک بہت بڑا محقق نبی پاک دی سیرت دے جدو اس مقام تے پہنچیا نا, رضوی صاحب دی روح تڑپ گئی. کہندا نبی کریم دی 6 سال دی عمر تے ماں روندی ویکھی نا, نبی کریم علیہ السلام نے جا کے ماں دے گلے چ باواں پا لئیاں. بچپن ہوئے تے ماں روندی ہوئے تے بچے نوں نہیں پتا ہوندا ماں کیوں روندی ہے, پر بچہ ماں دے نالوں بہتا رون لگ پیندا ہے. میرے نبی ماں دے گلے چ باواں پائیاں, لب ماں دے لباں تے رکھے تے کون ہے دیوالی رو کے فرمان لگے اماں میں تے دنیا دیاں روندیاں ماواں چپ کرانا ہے, تو میری ماں ہو کے کیوں رو رہی, اماں کیوں رو رہی. سیدہ آمینہ نے پڑھ کے سینے دے نال لا لے آؤ. نبی کریم فرمان لگے امی جی چاچا جی نے کچھ آکھے ہیں, امی جی دادا جی نے کچھ آکھے آئے. سیدہ آمینہ فرمان لگی ہمیں سونے مینوں کسے کچھ نہیں آکھے, اماں جی روندے کیوں. سیدہ آمینہ پڑھ کے گودی چ لٹا لے آؤ. فرمان لگی مینوں کوئی غم نہیں, امی جی روندیاں کیوں. سیدہ آمینہ متھا چم کے فرمان لگیاں وے سونے اج مینوں تیرے بچھڑے باپ عبداللہ دیاں یاداں آئیاں نے, اج مینوں عبداللہ دی یاد آئی ہے. میاں صاحب فرما دے نے ٹر گئے نے اے دلدار دلاں دے پتنوں چکے ہوئے مہاراں اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراں بھائی اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراں لگیاں باول چپ نہیں کر دے لکھے دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے ان چاہیے کہ پاؤں سے. سیدہ آمینہ فرمان لگیا سونے آؤ اج تیرے بچھڑے باؤں آپ عبداللہ دیاں یاد آئیاں نے. نبی کریم آکے اپنے دادا دی گود جب بیٹھ گئے, تھوڑی دیر اپنے دادا جی دیاں داڑی دے نال کھیلے آؤ. کہنے لگے دادا جی میں کچھ منگیا ہوتے نہیں, دادا اوے جدی کل کائناتی کملی والا سینے لاگے کہنے لگے سونے آؤ کدے منگ کے بیختے صحیح میں تمہیں جگ تیریاں زلفاں دے کڑلا تو وار دیواں. نبی کریم فرمان لگے دادا جی میری امی لگدا ہے اپنے ماپیاں تو داس ہے, اجازت ہوے تے اپنی امی دے نال نانکے مدینے ہو آؤ. نبی کریم دے دادا جی نے قافلے دا انتظام کیتا. نوجوانوں پہلی بار میرے آقا اپنے نانکے امی دے نال جا رہے, پہلی بار میرے آقا مدینہ طیبہ وال جا رہے. نبی کریم دے نانکے مدینے نے, حضور دے ابا جی دے نانکے بھی مدینے نے, نبی کریم دے دادا جی دے نانکے بھی مدینے نے. جڑے بلے سیدہ آمینہ اپنے پیکے واسطے تیار ہوئیاں, حضرت عبدالمطلب نے اپنی خاندانی نوکرانی حضرت ام ایمن میرے نبی دی خدمت لی ناول بھیجی آؤ. میرے
आका अपनी अम्मी दे नाल बचपन च मदीना तैयबा आया है। 1.5 महीना मेरे नबी ने मदीने गुजारे आए। अपने वालिद गिरामी दी कब्र ते हाज़री दी। सैयदा आमीना अपने शौहर दे मिज़ार ते आईयां, नाले रोंदियां नाले प्यार करदियां ने, नाले कहन लगियां अब्दुल्ला मैनू कलियां छड़ के आ गया से, पर वेख अल्लाह ने मैनू कलियां नहीं रहन दिता। आ वेख मैं तेरे गुलशन च किड्डा सोना फुल मुहम्मद लैके आई। तेरे गुलशन च किड्डा सोना फुल मुहम्मद लैके आई। नौजवानों मेरे नबी 1.5 महीना अपनी अम्मी नाल गुजारिया। ये 1.5 महीना सारी जिंदगी मेरे आका नू याद रहा। हिजरत करके जदों नबी पाक मदीने आए, सहाबा नू फरमाया साहबा ओथे एक तालाब होंदा सी, मैं बचपन च ओथे तैराकी करदा रहा। हजूर ने फरमाया ओ मुहल्ले दी एक बच्ची होंदी सी, मैं बचपन च ओदे नाल खेलदा रहा। और 1.5 महीना जेड़ा अपनी मां नाल मेरे नबी ने मदीने गुजारिया, और 1.5 महीना मेरे आका नू सारी जिंदगी याद रहा। नौजवानों 1.5 महीने दे बाद काफिला मदीने तो मक्के वल टुरिया। सारा काफिला मक्के वल जा रहा। रस्ते दे अंदर एक पहाड़ी आई, मकाम आया जिदा नाम है मकाम अबवा। अल्लाह नसीबत करे ते अज भी जाके ते मक्के ते मदीने दे उस राह दे उत्ते पुराने रस्ते ते अज भी उस मकाम दी कदे जियारत करो। मकाम अबवा दी पहाड़ी आई ना, उस पहाड़ी तो काफिला गुजर रहा थे। अचानक सैयदा आमिना नू बड़ा शदीद बुखार हो गया। इतना शदीद बुखार है कि सैयदा आमिना बार बार गशी दे दौरे ते बेहोश हो रही है। नबी पाक दी गोदी दे अंदर मां दा सिर 6 साल दी उम्र है ते उम्मे ऐमन कोल खलो के पईयां रोंदियां। ए ओ उम्मे ऐमन हबशन औरत है जिदा रंग काला सी, हबशन सी। मेरे नबी नू बचपन तो पाल के जवान कीता। ए ओ खुश नसीब औरत है जिदा नाम बरकत बीबी सी। ओदी कुनियत उम्मे ऐमन है। ए ओ काले रंग दी औरत है कि आउंदी है ते मेरे नबी उठ के खलो जांदे ने ते लोग पुछदे ने कमली वाले ए काली जी बीबी कौन है? ते नबी करीम ने फरमाना उम्मी बाद उम्मी, फरमाना मेरी मां दे बाद इहो मेरी मां है। एक सहाबी ने दूसरे ना गर्मा गर्मी होई ते आखे चुप करो काली मां दे पुत्रा। मेरे नबी तड़प गए ते तड़प के फरमाया खबरदार को किसी दी मां नू काला ना आखे। मेरे नबी ने फरमाया मैं मुहम्मद वल वेख लो, मैं उम्मे ऐमन काली मां दा भी पुत्र हां ते मैं आमिना गोरी मां दा भी पुत्र हां। ए ओ उम्मे ऐमन जिदा पुत्र होवन ते मेरे नबी नू भी नाज रहा। उम्मे ऐमन कोल खलो के रो रही मां नू बुखार दे नाल कशी दे दौरे आ रहे। नबी पाक दी 6 साल दी उम्र ते गोदी च मां दा सिर है, अथरू मां दे चेहरे ते पिटकदे ने। नबी पाक अपनी मां दी जुल्फां च हाथ फेरदे ने ते नाले रो के कहंदे ने अम्मा अखां खोल तेरा मुहम्मद पे रोंदा ही। अम्मा अखां खोल तेरा मुहम्मद पे रोंदा ही। नौजवान उस वेले सैयदा आमिना ने अचानक अखियां खोलियां। किताबा दे अंदर लिखा था सैयदा आमिना दा आखिरी वेला आ गया। सैयदा आमिना आखिरी हिचकियां लैन लगे पईयां। कमली वाले ने आखिरी वेले सीने नाल ला लिया। अरबी दे शेर पढ़दियां ने नाले रो के फरमादियां टुर चलियां। फरमादियां ने मैं अमन मैं टुर चलियां नी मेरे मुहम्मद दा ख्याल रखना ही। एदा बाप कोई नहीं अज मां भी चली है नी मक्का भी दूर है मदीना भी दूर है। मैं टुर चलियां जिन्ना दियां मावां बचपन च छड़ जांदियां ने ओ बच्चे दीवारां नाल लग के रोंदे ने। जिन्ना दियां मावां टुर जांदियां ने ओ लादा नुकरां च बैठ के रोंदियां ने। फरमादियां ने मैं अमन मैं टुर चलियां मेरे मुहम्मद नु रोन ना देवी। नौजवान तरगा वाले कुर्बो जवार ते आने वाले हो ओ जेड़े वेले मां दा आखिरी वेला आंदा है मावां ने कदे नहीं आखिया मेरे बड़े पुत्र दा ख्याल रखिया जाए। मावां कदे नहीं आखिया विचकार ले दा ख्याल रखिया जे। ओ जदों मावां दे आखिरी वेले आंदे ने मावां कहदियां मेरे निके दा ख्याल रखिया जे। सैयदा आमिना दा आखिरी वेला आया रो के कहन लगिया नहीं मैं अमन मैं टुर चली नी मेरे मुहम्मद दा ख्याल रखना ही। जे नुकरा च बैठ रोवेगा मेरी कब्र च रूह तड़प जाएगी।
ام ایمن نے پھڑ کے کملی والا سینے لا لیا سیدہ آمینہ نے آخری ہچکی آیا آسمان بل بے کے عربی دے شیر پڑھن لگے پہیاں فرما دیا لوگوں جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے جیڑا آ گیا انہیں جانا ہی جانا ہے جیڑا نوائے انہیں پرانے آئے ہو جانا ہے سارے انہیں فنا ہو جانا ہے فرمایا آمینہ زندہ ہی رہنا ہے ام ایمن کہنے لگی آمینہ جدو سارے فنا ہو جانا ہے تو کی میں زندہ رہنا ہے کملی والا پھڑ کے سینے نہ لا لے آؤ فرمان لگیاں میں محمد نو جنم دے کے چلی جدو تک ممبرات محمد دا ذکر جاری رہے گا میں آمینہ دا ذکر بھی جاری رہے گا جدو تک دنیا رہے گی میں آمینہ زندہ ہی رواگی نوجوان آخری ہچکی لئی کملی والے نو سینے نہ لایا کہ ماں دی روح پرواز کر گئی نوجوانوں شکرگر والے ہو زفر والے ہو نرو والے ہو درگاہ والے ہو خربو جبار دیون والے ہو اے مرنا تے سورے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مر جائے اور کسے دی ماں نہ مرے نہیں تے پوچھو دے کلوں جی دی ماں مر گئی ہے میاں صاحب فرما دینے باپ مرے سر ننگا ہووے ویر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بیساؤ اے کون کرے رکھوالی اے ماں باجے محمد بیساؤ اے کون کرے رکھوالی نبی پاک دی ماں دا پہاڑاں انتقال ہویا ام ایمن فرما دیاں نے تھوڑی دیر کملی والے مان گودی چلٹا کے روندے رہے جدو دفن کرن دا ویلا آیا فرما دیا میں دیکھیا 6 سال دا محمد دا بچپنے میرے نبی چھوٹے چھوٹے پتھر اٹھا کے ماں دی قبر پہ بنا دینے جدو میرے آقا نے ماں دی قبر بنا لئی اولاداں والے ام ایمن فرما دیا نے سونے نو میں اٹھنی تے لانگے بیٹھی اس ویلے میرا کلیجہ پھٹ گیا جدو کملی والا اٹھنی تے بیک مڑ مڑ ماں دی قبر والوے خدائے کملی والا ماں دی قبر والوے خدائے ام ایمن 6 سال دی عمر جو میرے آقا نو مکے لے آیا مکے جو کہرام مچ گیا عبداللہ بھی ٹر گئے اجے آمینہ بھی ٹر گئی دادے نے اپنے پوتے نو سینے نہ لا لیا ہن دادا جی اپنے پوتے نو پہ پال دینے ساری زندگی میرے نبی نے اپنی ماں دے بغیر گزاری نوجوانوں امام بہکی فرما دینے ایک دل میرے آقا نے عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھا کے صحابہ بدخی انبر کیتا میرے آقا دی آنکھاں وچ اتھرون صحابہ ڈھائی مار کے رو پہ عرض کی دی کملی والے کیوں پہ رونا ہے سونے کنے دکھ دیتائی فرمایا میں نو کوئی دکھ نہیں سونے روندا کیوں ہے فرمایا امی دی یاد پیوں دی ہے میں نو ماں یاد آ رہی میں نو میری ماں دیا یادیں آ رہی اے ماں باجے محمد بیساؤ اے کون کرے رکھوالی اے باپ مرے سر ننگا ہوئے ویر مرنے کنڈ خالی تے ماں باجے محمد بیساؤ اے کون کرے رکھوالی بھائی ماں باجے
मां बाजे मोहम्मद बख्शाओ कौन करे रखवाली। आमीन आमीन। मामा बावद मोहम्मद बख्शा कौन करे रखवाली। जिंदाबाद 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 जिंदाबाद। मेरे आका ने फरमाया साहबा जब मैं मुहम्मद तो पूछूं मेरा की दिल कर दे। अर्ज की सोनिया की दिल कर दे। फरमाया मैं मुहम्मद दा दिल कर दे मैं ते इशा दी नमाज पढ़दा होवां ते ओ हुजरे च मेरी मां आमिना बैठी होवे ते अचानक मेरी अम्मी दी आवाज आवे मुहम्मद मेरी गल सुन जाओ। फरमाया मैं मुहम्मद दा जी करदा मेरी मां बुलावे तो मैं रब दी नमाज छड़ के अपनी मां दी गल सुन के आवां। एक बारी सुभान अल्लाह बोलो जी। ईद दे दिन सन ते तुसी नौजवानों शॉपिंग करन गए ना अपने अपने शहर दे अंदर ते कई ऐसे भी सन जेड़े अम्मी नूं पुछ के नहीं गए अबू नूं दस के नहीं गए। अज मां बुलावे ना पुत्र नूं मेरी गल सुन ते पुत्र या तो बोलते नहीं तो या बोल पावन तो कहते ने उकता के बोलते ने। पर जेड़े नबी दा तू कलमा पढ़िया ना उस नबी ने फरमाया कदे मुहम्मद दी मां बुलावे ना फरमाया मैं रब दी नमाज छड़ के मां दी गल सुन के आवां। मां दी बोली दी कदर करी ए टुर गई ना यकीन कर फिर रात को उठ उठ के रोया करेंगे। मेरे को एडवोकेट साहब एक दिन बड़े के वडेरे जे बाबा जी बैठे मैं बाबा जी उन्होंने पूछा कि बाबा जी जिंदगी किवें दी गुजरी। कह लगे आसिफ साहब मैं गरीब मां बाप दा पुत्र सा मेरी दुखां च गुजर गई ते गुरबत च गुजर गई पर शुक्र है पुत्र जवान होए ने कोई यूरोप चला गया कोई अमरीका टुर गए तो रब ने बड़े कर्म कर दिते ने अल्लाह कोठियां भी दे दी कारा भी दी रब दे फजल हो गए गुरबत भुल गई तो दुख भुल गए। मैं पूछा बाबा जी को दिल की हसरत होवे कह लगे नहीं आसिफ साहब कोई हसरत नहीं रब सारी पूरी कर दी। देखा बाबे की अख विच मोटे मोटे अथरू। मैं पूछा बाबा जी फिर रोंदे क्यों ते आंसू साफ करके कह लगे आसिफ साहब होर ते कोई हसरत नहीं पर कदे कदे कोठी वेख के दिल करदा कदे अंदर मां होवे ना कदे अंदर मां होवे। घर जाना ते सारे नजरी आउंदे ने कि मां नजरी नहीं आउंदी दिल करदा कदे मां होवे। इस तो पहले कि तेनू ये हसरत होवे कदे मां होवे कदे अबू होण इन्हां दे हुंदे इन्हां नाल प्यार कर लो। तेनों नहीं पता तेरी मां ने तेरे वास्ते अपनी कितनियां ईदां खराब कीतियां। तेनों नहीं पता तेरी मां ने तेरे वास्ते कितनी जिंदगी दी रातां जाग के गुजारी। जेड़े अब्बू नूं तू पुछना ना अब्बू जी तुसां मेरे वास्ते की कीता है तेनों पता ही नहीं उस बाप ने तेरे पीछे अपनी जवानी कुर्बान कर छड़ी है। तू पुछना अब्बू जी कीता की है। तुहाडे पिंड दे किसी एक बंदे दा लाहौर बैरिया टाउन या DH विच 10 मरले दा प्लाट होवे ना ते पिंड वाले लोग कहते ने बंदा बड़ा अमीर है इहदा लाहौर बैरिया टाउन या DH विच 10 मरले दा प्लाट है। ओ यार 10 मरले दा प्लाट होवे ते लोग कहते ने बड़ा अमीर है। ओ माई किन्नी अमीर है जिहदे कदम थल्ले रब दी सारी जन्नत है जिहदे कदम थल्ले सारी जन्नत होवे। जमीन के आसमान दी जितनी मखलूकात है ना जितनी तखलीक कायनात है ये सारी इकट्ठी कर लिए ते जन्नत दे 1 इंच दे बराबर नहीं हो सकती। तो माई कितनी अमीर है जिहदे कदमां थल्ले सारी जन्नत है भाई सारी जन्नत है। 10 मरले दे प्लाट दा बंदा नहीं मान ते जिहदे कदमां थल्ले जन्नत होवे एडी अमीर माई कपड़े सारी जिंदगी साडे बाबे दे धोवे जुत्ती साडे अबू दी पालिश करे रोटियां साडे अबू दियां पकावे। मैनू सच्ची दसो वो जिहदे कदमां थल्ले जन्नत है जिहदियां वो खिदमतां करदी ओ बाबा किन्नी कुशान वाला होवेगा।
وہ جدیاں ماں بھی خدمت کرے، اور باپ کتنی عظمت والے جدیاں ماں بھی نوکریاں کرے۔ یاد رکھے اولاد جنت ماں کو لے پر ماں دی جنت ابو کو لے۔ جا سویرے اٹھ کے نا اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر، نہ ممبر رسول تے بہ کے دعویٰ کر رہے ہیں اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا۔ سویرے اٹھ کے ماں دے قدماں تے بوسا دے، اپنے باپ دے ہاتھاں تے بوسا دیا کر۔ میرے سیالکوٹ دے بڑے ایک عظیم خطیب گزرے نے، انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ آپ اپنے خطابات فرماندے سن کہ جد میں جلسے تے تقریر کرن جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے، میرے نام دے نال لوگ القابات لکھ دے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ۔ لوگ فرماندے نے ایڈا وڈا میرا نام لکھ دے، پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تو میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری ہی جی ماں جاگ دی ہوندی ہے۔ اے ہن تسی جلسہ سنن آئے ہو نا، رات تقریبا 1:30 ہو گئے، 2-2:30 بجے گھر جاؤ گے نا تے جا کے دروازہ کھڑکائے ہو تے ویکھو ماں جاگ دی ہوگی گی۔ پتر گھر نہ ہوں تے ماما نو نیند نہیں ہوندی تے ماما نو تیرے دروازے دی وہ تھوڑی جی آواز جڑی ہے یا تیری جُتی دی آواز نہیں جگان دی۔ جب پتر ہوندے نا تے ماما دے دل دیاں دھڑکنیں تیز ہو جاندی ہیں۔ ایسا ماں دا اپنی اولاد نہ کو کنیکشن ہوندہ ہے۔ حضرت مولانا یوسف سیالکوٹی فرماندے نے میں گھر جانا تے پتر سوتے ہوندے ماں جاگ دی ہوگی تے میں آج دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وہ جوس با آگئے ہیں نہیں سمجھے۔ لوگ بار حضرت صاحب لکھ دینے اشتہارات تے مقرر تے عالم تے حضرت صاحب تے علامہ صاحب مفتی صاحب لکھ دینے، پر وہ جڑی گھر چ ماں ہے نا وہ انپڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤں، انہوں یوسفہ کہنا بھی نہیں آؤں، پر پیار نہ کہہ دیئے جوس با آگے ہیں۔ فرما دے سن ادھی رات ویلے خبریں کیڑے پیار نہ جوس با کہہ دیئے کلیجی ٹھنڈ پا دے دیئے۔ تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چکتری صاحب کہنے والے زمانے چ لکھنا ہون گے، پر او جنہوں تنو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلندی ہے نا، یہ ماں ٹوڑ گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کوئی میری امی ورگا میں نو بولا ہے، کوئی اون جو پیار کرے جی میں ابو کر دے سن، پر اینا ورگا کوئی ہوئے تے کرے نہ ماں ورگا کوئی بلاندہ ہے تے نہ ابو ورگا کوئی پیار کر دے۔ ترسو کے بعد آجو نہ پتروں کو لو پوچھو جنہوں امی نو ملن قبرستان جاندہ ماں پہ قبرستان ٹور جاواں تے جو لگ دا ساری خوشی قبرستان ٹور گئی ہیں۔ میری ملت دے نوجوانوں انہاں دا خیال رکھیا کرو، پیار کریا کرو۔ نبی کریم علیہ السلام آپ ایک دن مدینہ تو عمرہ کرن مکے جا رہے، صحابہ نو اچانک نبی کریم نے فرمایا تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پچھے پچھے آؤنے۔ صحابہ جدو دور نکل گئے تو نبی کریم علیہ السلام نے حضرت ام عائشہ صدیقہ نو فرمایا عائشہ اے اونٹن دی نکیل پکڑتے او کھجور دی چھامے بہ جا میرے پیچھے نہ آویں۔ ام عائشہ صدیقہ فرما دی کہ میں اونٹن دی نکیل پکڑ کے او کھجور دی چھامے بہ جا۔ آپ فرما دی کہ میں بیکھے سامنے پہاڑی تے نبی کریم پہاڑی دی چوٹی والے جا رہے، آؤ پہاڑی دی چھوٹی تے پہنچ کے نبی پاک نے اپنے گھٹنے زمین نہ لالے۔ آپ فرما دیا پھر کملی والے سے درد نہ روئے کہ میں ساری ساری رات نبی نو امت دے دکھ چ روندہ تے ویکھے، پر جنہ کملی والے اس دہاڑے روئے میں انج کملی والے نو کدے روندہ نہیں ویکھیا۔ نبی پاک نے اپنے گھٹنے تے اپنے گھوٹے زمین نہ لگائے۔ اما عائشہ فرما دیا نبی کریم رو کے کہنے لگی اماں تیرا پتر آیا اماں اٹھ بچپن دا بچھڑے آیا نبی کریم رو کے کہنے لگے اماں اٹھ میرا دل کرتا ہوں اپنی ماں نو امی آکھوں میری امی من پتر کے سینے لاؤ کے متھا چم لے اماں بچپن دا بچھڑے آیا اٹھ میری ماں من سینے نہ لا لے اما عائشہ فرما دیا کملی والے سے درد دے نال روئے میرا دل کرتا توڑ کے جاواں آکھاوے کملی والے انج کیوں پیا رونا ہے فرما دیا میں کھجور دی
چھاویں بہ کے روئی جا رہی ہیں کملی والے پہاڑ دی چوٹی تے روندے جا رہے تھوڑی دیر دے بعد میرے آقا مسکراندے آئے اما عائشہ نے رو کے عرض کی تھی سونے آؤں کدے انج رونا کدے انج ہسنا فرمایا عائشہ اج میں اپنی ماں دی قبر تے گیا سا اج میں ماں دی قبر تے جا گیا کہ ربا اج میں اپنی امی تو بڑا اداسا زندگیاں دینا والیا میری امی زندہ کر دے میں اپنی ماں ملن آیا ہوں فرمایا عائشہ اللہ نے میری دعا قبول کر لئی اج میری ماں من زندہ ہو گئی میں اپنی ماں مل کے آیا گلا کر کے آیا کلمہ پڑھا کے آیا میں اپنی ماں مل کے آیا ہجر تیرا پانی منگے تے میں خون نہ دے کیڑا جی کردہ تین کول بٹھا کے درد پرانے چھیڑاؤں اے جی کردہ تین کول بٹھا کے درد پرانے چھیڑا کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ نہیں اور جدی نہ ہی آمنہ وے ایمان والی کلمہ اس واسطے پڑھایا میری امت اچھی شامل ہو جاؤ میں قیامت نو امتیاں والی شفاعت بھی کرا میری ملت دے نوجوانوں ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری کوئی ماں اپنے بچے نہ پیار کر دیئے میرے نبی نو اپنی ماں یاد آ جا دی سرکار نو اپنی ماں یاد آ جانی یاد جی جدو اماں حلیمہ میرے نبی نو ملن آئی ہے توجہ سبحان اللہ کوئی اور موضوع ہوندہ تے ہن تک میں توڑے کو 2000 واری سبحان اللہ کہلوا لے پر میں یہ موضوع ایسا ہے نہ میں کسی نو کہنا سبحان اللہ کو نہ تسی بول دیو میرا دل کہتا ہے توجہ نہ سنو اس موضوع نو کچھ نہ کچھ جھولی چ لے کے جائیو خالی نہ جائیو سخی دے بوویوں میرے بابا جی حضور تاجدار چورہ شریف فرما دے سخی دے بوویوں منگتا خالی ٹر جائے نا تے منگتے دا کچھ نہیں بگڑتا سخی دے بووے نو علاج لگ جاندی ہے اس بات سے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیج دیتے اسی دے دے بوئے تے بیٹھے ہیں جدے بوئے تے دو جہاں ہی سوالی بن کے بیٹھے ہیں سبحان اللہ اسی تو اس محبوب دے بوئے تے آ کے بیٹھے ہیں خالی نہیں جانا اما حلیمہ میرے نبی نو ملن آئی میرے آقا علیہ السلام نے اپنی کملی مبارک اما حلیمہ دے قدمہ تھلے بچھا دیتی اما حلیمہ ٹوری تے میرے نبی نے بکریاں دیتیاں درم تے دینار مانو دیتے تے حضور دور تک اما حلیمہ نے چھوڑن گئے پھر کدے آیا تے مفصل واقعہ سنا مانگا جدو اما حلیمہ ٹر گئی تے صحابہ پوچھا کیڑی مقدرہ والی مائی سی میرے آقا فرمایا اے او نصیبہ والی ہے کہ میں نبیاں دا امام ہو کے سمائی دیاں بکریاں چار دا رہا ہوں فرمایا میں سمائی دیاں بکریاں چار دا رہا ہوں نوجوانوں میں ممبر رسول تے بیٹھا میں نو 25 سال ہو گئے خطابت کر دیا خطابت دے میدان اچ میں پوری دنیا پھر کے ویکھ لئی امریکہ یورپ انگلینڈ جاپان عرب ایشیا ساری دنیا میں پھری میں ممبر رسول تے بیٹھ کے ساری دنیا پھر کے دعویٰ کر رہا کہ میں نہ چیز دے مطالعے اور تجربے دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے کو مقام ملے تو اماں دی دعا نال ملے میں اس 25 سالہ دورے چ دنیا پھر کے میں جڑے بھی مرتبے والے انسان نو ویکھیا خواہ کو پیر صاحب ہو کوئی عالم ہوئے سیاستدان ہوئے بیوروکریٹ ہوئے کوئی فیکٹری آنر ہوئے کوئی ایڈوکیٹ ہوئے کوئی جج ہوئے جس بھی مرتبے والے نو میں ملیا نہ مرتبے تے مقام والے نو میں جنوں بھی کدے زندگی چ پوچھا نہ کہ حضرت جی یہ مقام کتھوں لیا جے ان سارے عظمت والے میں نو 3 گلاں چوں ایک گل ضرور آکھی ہے
کسی نے آکھیا جی میری ماں دی دعا ہے، کسی آکھیا جی میرے ابو دی دعا ہے، تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے۔ مینوں ہر مرتبے والے انہاں تیناں گلاں چوں ایک گل ضرور آکھی کہ اللہ رسول دے فضل دے بعد جی میرے مرشد دی دعا یا میرے ماں پیاں دی دعا ہے، جنوں بھی مرتبے ملے او دے پیچھے ماں دی دعا ضرور سی۔ میں کہنا یہ چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکدا، ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکدا، مگر اس تو بعد جتنے بھی مرتبے تے مقام نے جب تک وہ دے ماں دی دعا شامل نہ ہوئے انسان نو مرتبہ نہیں ملتا۔ غوث پاک نالوں وڈا ولی تے کوئی نہیں نا، پیران دے پیر نے، ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ، ایک کوئی غوث پاک جدی 11ویں ہر جمعرات ہر گھر چ منائی جاندی ہے۔ پیران دا عرس مرید مناندے نے، پر غوث پاک دی 11ویں پیر مناندے نے تے مرید بھی مناندے نے، کیونکہ پیران دا فیض مریداں نو ملدا ہے، پر غوث پاک دا فیض پیران نو بھی ملدا ہے تے مریداں نو بھی ملدا ہے۔ غوث پاک نال وڈا پیر تے کوئی نہیں نا، یہ او غوث پاک نے جنہاں نے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے تے 25 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے ہے۔ 25 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا، پر جدو غوث پاک نو پوچھیا گیا نا غوث پاک کیویں بنے، مقام کتوں لیا، تے اپنے 40 سال دے وضو دا ذکر نہیں کیتا، 25 سال دیاں راتاں دا ذکر نہیں کیتا، پوچھا گیا مقام کتوں لیا جے، تے فرمایا بچپن چ امی نے فرمایا سی عبدالقادر پتر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا تے رب نے میں نے مقام دے دیتا ہے۔ پتہ چلیا پاویں غوث پاک کی ہوئے پیچھے دعاواں ماں دیے۔ اے محفلاں وچ تسی جاندے ہو، میں بھی جانا تے تسی ویکھدے ہو اللہ رسول دے نام دے نعرے لگدے نے، مگر ایک نعرہ محفلاں چ لگدا ہے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید۔ زمانے چ اینے ولی نے پر نعرے فرید دے کیوں لگ دے نے؟ توفیق ہے تو بولو سبحان اللہ۔ بھائی زمانے چ اتنے ولی نے نعرے فرید دے کیوں لگ دے نے؟ جاؤ جا کے آج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا فرید اے تیرے نام دے نعرے بڑے لگ دے نے، سونے ہے مقام کتھوں لے نہیں؟ تے فرید دی قبر چو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، پلا ہوئے میری ماں دا، او ماں جنہیں بچپن چاکیا فریدہ پتر نماز پڑھی کر، عرض کیتی امی نماز پڑھی ہے تے کی مل دے؟ ماں نو پتا سی انہوں شکر پسند ہے، امی نے فرمایا نماز پڑھیے شکر مل دیئے، اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے، امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں، اے وضو کر رہے تے ماں نے مصلی بچھا کے تے شکر دی پوڑی بنا کے نیچے رکھ دیتے، نماز پڑھ کے سلام پھیر کے آکھیا امی شکر کتے ہوئے؟ امی نے فرمایا پتر جب نماز پڑھیے نا تے شکر مصلی دے نیچے رکھ جاندے نے۔ فرید نے مصلی اٹھایا، شکر نکلی، کھادی، لطف آیا، اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھیے، امی نے پھر فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں، اے وضو کر رہے تھے، ماں نے مصلی بچھا کے نال شکر دی پوڑی نیچے رکھ دیتی، دوبارہ نماز پڑھی، شکر کھادی، لطف آیا، اس ماں تو صدقے جاواں جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا، پکے نمازی ہو گئے۔ اے رمضان شریف ہے اسی پکے نمازی نہ بن سکے، اسی فصلی نمازی ہیں، اصلی نہیں۔ جدو موسم آیا رمضان شریف دا تے پڑھ لئیاں تے 11 مہینے باغی ہو گئے۔ میرے ایک بزرگ سن وہ مینوں فرماندے ہوندے سن آسی صاحب ساڈے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن، نمازی بڑے پکے ہوندے سن، آج مسجداں پکیاں ہو گئی، نمازی کچے ہو گئے، مسجد مرثیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے۔ میری ملت دے نوجوانوں اس ماں تو صدقے جنہیں پتر نمازی بنا لیا، پکا نمازی۔ ایک دن بابا فرید باروں بچپن چ کھیل کے گھر آئے نا، آپ ہی مصلی بچھا کے تے آپ ہی نماز پڑھ لگے تھے، امی وے کے فرما لگی وے فرید پتر وضو تے کر لے، عرض کی تھی امی وضو باروں کر کے آیا۔ اتنا کیا کہ بابا فرید نے جب نماز دی نیت کی تھی نا کہ ادھر ماں نے بھی کمرے سے مصلی بچھا لیا، فرید سجدے چ گئے تے ماں بھی سجدے چ آ گئی، تے
سجدے تے مارو کے کہن لگی یا اللہ جو ماں دی عزت رہ جائے اج ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا عرض کی تھی یا اللہ کہ میرا فرید کدھرے بے نمازی نہ ہو جائے اج ماں دی لاج رکھنی آؤ اس درد نہ علماء سجدے دے اندر روئی ادھر فرید نے سلام پھیرے آؤ مسلح چکے آؤ نیچے شکر دا دریا پہ چل داؤ اب آدھے کے کہن لگی ماں آگی ہے اماں دوڑ کے آئی اور شکر کوئی نہیں آگے بکھیا نیچے شکر دا دریا پہ چل دائے عرض کی تھی اماں جی آگی ہے سینے لا کے متھا چمکے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اجیو نہ رکھی اج سائیاں یا اوپ رکھیے پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں ماں دیاں سبحان اللہ اپنی اپنی امی نال پیار کرنے والا اچھی بولے سبحان اللہ سبحان اللہ جیڑا امی نو امی جی کہندا وہ بولے سبحان اللہ یا اللہ جیڑا اس تو اچھا بولے امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چاہ کے جیڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جائے جیڑا اس تو اچھا بولے قیامت تک وہ دیاں نسلہ چاہات جو قرآن پیدا فرما میری ملت دے نوجوانوں پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں بخارا شہر ایک نوجوان بچی دی شادی ہو گئی ہر ماں دی طرح انہیں بھی دعا کی تھی یا اللہ میں پتر دے دے ماما نو چڑکا مارن والے ہو تسی تے اجے دنیا تے بھی نہیں سوائے جدو تیاڈی ماں تو ہاڈے لئی دعاواں کر دی رہی کدے کسے دربار تے کدے کسے عالم کول کدے کسے فقیر کول جا کے وظیفے مانگ دی منتا مان دی دعاواں کران دی وظیفے کر دی پتر دے دے مینوں پتر دے دے میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبیاں بھی رب تو پتر منگے تو تے اجا دنیا تے بھی نہیں سایا جدو تیری ماں تیرے لی دعاواں کر دی سی تینو کی پتا وے تیری ماں نے زندگی دیا کنیا راتاں تیرے لی جاگیاں میری ملت نوجوانوں اس ماں دی ایک کوئی تمنا کہ میں نے رب پتر دے اس نوجوان نے عرض کی تھی بچی نے کہ یا اللہ پتر دے ایسی کملی والے دی دیوانی کہ انہیں عرض کی تھی جب پتر دے میں گا نا تو او دا نام محمد رکھاں گی تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ نے بڑا سونا جا لال دیتا تے ماں نے او دا نام رکھیا محمد بچہ بیڑے چ پھردا تے ماں دا دل کھل جاندا تے باغ ہو جاندی ہے پر ایک دن ماں دا کلیجہ کمب گیا کہ پتر بار بار ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نو خیال آیا بچے ڈگ دینے پر یہ تے بہت ڈگ دے ماں نے بہت غور کر کے ویکھیا تے ماں دا کلیجہ نکل گیا کیونکہ بچہ پیدا ہوندے ہی نبینا پیدا ہویا اکھاں چ نور ہی کوئی نہیں ماں دا دل ٹوٹ گیا دوڑ کے جا کے کمرے چ مصلی بچھایا مصلی بچھا کے سجدے جرو کے کہن لگی میں ایویں دا نہیں سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گا نبی دا دین دا عالم بناواں گی عرض کر دی یا اللہ اکھاں چ نور ہی کوئی نہیں ساری زندگی میرا پتر ٹھکراں کھا کے ڈگدا رہے گا لوگاں دے سہاریاں دا محتاج رہے گا سجدے تے رو کے کہن لگی ربا تینوں تیرے محمد دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی سجدے جی اکھ لگ گئی ایک بابا جی خواب دے اندر آئے فرمایا بیٹی چپ کر جا اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور واپس کر دیتا عرض کر دیا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ وہاں اٹھ کے ماں نے بیکھیا پتر دی آنکھاں دا نور واپس آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یادیں جنہوں دنیا یا جی امام بخاری کہندی آج دنیا امام بخاری کہندی
پتہ لگیا پاویں امام بخاری ہوئے، پاویں غوث پاک ہوئے، پاویں بابا فرید ہوئے، پیچھے دعاواں جدے پیچھے ہے نے وہ بولے پیچھے دعاواں، پھر بولو پیچھے دعاواں۔ مادیا میں نے جب پڑھیا کرنا ہوا عظمتاں کی سناوا مادیا اے عظمتاں کی سناوا مادیا عظمتاں کی سناوا مادیاں اتار دیندیاں نے دعاواں مادیاں اتار دیندیاں نے دعاواں مادیاں اتار دیندیاں نے دعاواں مادیاں ارو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں مادیاں اے یاد جد آیاں وفاواں مادیاں اے وفاواں مادیاں بیاد جد آیاں وفاواں مادیاں اتار دیندیاں نے دعاواں مادیاں اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير